میرے حسین دے نام وچ 4 حرف نے بولیا جے کنے نے جنوں پتہ جواناں دی طرح بولے کنے نے لیکن آپ بدھو کی دی مسجد چ بہن والیا حسین دے نام دے بک بک کرن والے نوں حسین دے نام دی طاقت نہیں آندی حسین دا مقام کنے سمجھے گا حسین دے نام وچ 4 حرف نے طاقت کی ہے حسین دی ہے وچ اسلام دا حسن ہے توجہ حسین دی ہے وچ اسلام دا حسن ہے حسین دی سین وچ اسلام دی سلامتی ہے اہل محبت سمجھو گے میں کی کہنا چاہنا حسین دی ہے وچ اسلام دا حسن ہے حسین دی سین وچ اسلام دی سلامتی ہے حسین دی یہ وچ مسلمانان عالم دی جاری ہے میں پھر پڑھ رہا ہوں حسین دی ہے وچ اسلام دا حسن ہے حسین دی سین وچ اسلام دی سلامتی ہے حسین دی یہ وچ مسلمانان عالم دی جاری ہے حسین دے نون وچ نظام مصطفیٰ دا حسین دے نون وچ نظام مصطفیٰ دا قانون ہے اور اے طاقت مائی مدینے والے دا صدقہ اللہ نے حسین کو عطا فرمائی